صائمہ باجی تے جیہڑا چھبو نے الزام لایا نا، اوہدی وجہ توں میں بہت پریشان ہاں۔ چھبو ماچھی مینوں مل گیا نا، اوہدا میں حالت بہت بری کراں گا۔ چلو خیر، کتے نہ کتے تے جھل ای جانا اوہنے۔ جدوں مل گیا، چھبو ماچھی دا میں بہت برا حال کراں گا۔ یار، کدھر گھوم رہے ہو؟ پورا گھر ڈھونڈ ڈھونڈ کے میں آیا ہوں۔ کی ہویا؟ یار، چھبو ماچھی نے ہماری بہن کے اوپر الزام لگایا سارا کوئی بھی۔ ایہی گل میں سوچ رہیا۔ چھبو ماچھی جتھے نظر آ گیا، اوہدا بہت برا حال کراں گے۔ ایسے چیز دا مینوں دکھ ہے۔ چھبو ماچھی نوں لبھ لینا ہے۔ چلیے۔ چلو، عید سے پھینکو، مجھے کہیں مل گیا، اس کا سر پھاڑ دوں اینٹ مار کے۔ میں کہنا وی زمانہ ویکھے گا چھبو ماچھی۔ چل چھوٹے، چھبو نوں لبھن چلیے۔ چلو۔ چل۔ او آ گیا، او آ گیا چھبو ماچھی۔ آ گیا، آ گیا، آ گیا۔ ایہدیاں گلاں سنی۔ ہیلو۔ اوئے انور یار، فون چک لے۔ انور، ہیلو، کتھے ایں یار انور؟ اوئے انور۔ جی، جی بھائی جان۔ او شکر ہے یار، توں میرا فون چک لیا ہے۔ او بھراوا، میں تے لبھ لبھ کے تھکیا، مسئلہ ایہہ ہے۔ جی، جی۔ او میں تینوں اپنی اک بڑی دکھ بھری گل دسنی۔ جی جناب، سناؤ سرکار۔ او یار، کی سناؤ سرکار؟ او میں تینوں دساں، کوئی تہاڈوں ویہدا تے نہیں پیا؟ نہیں جی، نہیں۔ اچھا، گل نہیں ہے۔ او میں گیا ڈاکٹر تے، جی۔ اک واری وی گیا، او دو واری وی گیا، بلکہ چار واری میں اپنے ٹیسٹ کرائے نیں، الٹراساؤنڈ کرایا ہے۔ اچھا جی۔ تے او مینوں، تینوں دساں کی مسئلہ ہے؟ جی، جی، دسو تاں سہی سانوں کی مسئلہ تہانوں۔ او یار، پہلے تے میں سمجھیا کدھرے مینوں شوگر ہے۔ اچھا جی۔ یا بلڈ پریشر the مسئلہ ہے۔ اچھا جی۔ یا کوئی دل دا مسئلہ ہے۔ جی، جی۔ او ایہہ وی گلاں نہیں نکلیاں یار۔ ہور کی میرا بھراوا نکلیا تیرے اندروں؟ اوئے مینوں بچہ ہون والا ہے، ڈاکٹر کہندا مینوں چوتھا مہینہ ہے۔ تے بھائی جان پریشان کیوں؟ ہن تاں مٹھائی کھان دا وقت آ گیا ہے۔ لکھ لعنت ہے یار۔ او توں چنگا بھرا ہے۔ اوئے تینوں احساس ہونا چاہیدا کہ مینوں بچہ ہویا، میری ٹبری نوں تاں نہیں نا۔ مٹھائی دا موقع، توں رووو تاں نہ ساڈے اگے۔ پھٹے منہ ہے، ایہہ الٹا مینوں جگتاں مارنا ہے توں۔ او بھائی، خوشی دا ویلا بھائی میرا، خوشی دا ویلا، کوئی گل نہیں، میں تاں کہنا واجے ووجے وی لیائیے کتے۔ میرا دل کردا میں تینوں اپنا یار نہ کہواں، یار مار کہواں۔ سانوں فیر مروا دیو جے سانوں سجن نہیں سمجھدے ہو تسی تاں۔ او توں بڑا کوئی نہ، میں ہن کی کہواں، میں اج توں بعد تیری شکل ہی نہیں ویکھنی۔ ٹھیک ہے بھائی جی۔ بدلہ لین دا ہن ٹائم آیا ای۔ گھر چلنے آں، صائمہ بھین نوں جا کے دسنے آں تے فیر ایہدے نال ذرا نبڑنے آں۔ اب ٹائم آیا، اب اس سے بدلہ لیا جائے گا۔ چل۔ چلو۔ پتہ نہیں بھائی عارف کتھے رہ گیا، چھوٹا بھائی پتہ نہیں کدھر رہ گیا، آئے نہیں ہلے تک، اینا ٹائم ہو گیا۔ تیل ویچن جانا سی، تیل وی نہیں اپنا لے گیا، جوڑنی میں پئی آں، ایہناں دا کم ہیگا، میرا کم تے نہیں ہیگا نا۔ صائمہ باجی۔ ہاں جی بھائی۔ تہانوں اک گل دسنی ہے۔ ہاں جی، دسو بھائی۔ چھبو دی اسی گلاں سنیاں نیں، تہانوں بدنام کر رہے نیں۔ اچھا۔ پورے پنڈ چ۔ تے اسی وی چھبو نوں بدنام کر کے چھڈاں گے۔ کی گلاں کر رہے نیں؟ اوہدے گھر بچی بچہ ہون والا ہے۔ ہیں؟ اسی خود گلاں سنیاں نیں، کسے نال گل کرن ڈئے سن۔ میرے کو دس چھوٹے۔ نہیں آ رہی۔ چھوٹے دس۔ جی، یہ بات ہوئی ہے۔ اسی پورے پنڈ چ جا کے خسریاں نوں دسنے آں، اسی اوہدے گھر جانے آں، اسی اوہنوں بدنام کراں گے۔ نہیں، نہیں، تسی ایہہ کم نہ کرو۔ تسی اس طرح کرو، چھرینگ لے کے پتے، اسی اوہ دروازے نال جا کے بنھنے آں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے فیر کوئی ڈھولکی والے لے کے آؤ، فیر اسی لے کے جاواں گے اوہناں دے گھر۔ اسی ایہدا گڈا بنھ دیاں گے۔ ہاں جی، اسی ایہدی ایسی بدنامی کراں گے، ایہہ یاد کرے پورے پنڈ چ۔ ایہنوں پتہ لگ جائے گا کہ سر کیویں بدنامی لائی دی ہے۔ چل چھوٹے، چل۔ اچھا، مراسیاں نوں دس آئے ہو؟ اچھا، ٹھیک ہے، چنگا کیتا جو۔ اج چھبو دا اسی ستیاناس کر دیاں گے، منہ دکھان دے قابل نہیں رہے گا۔ ہاں، صحیح ہے نا۔ اج منہ دکھان دے قابل نہیں رہے گا۔ ہاں، او مراسی آ گئے، او مراسی آ گئے، او مراسی آ گئے۔ مبارکاں ہون، مبارکاں ہون۔ مبارکاں۔ کاکا کتھے ہیگا بھائی؟ او دُر پھٹے منہ تہاڈا مراسیو، اسی تنے بھین بھرا واں، ساڈے گھر کاکا نہیں ہویا۔ اسی تاں سنیا سی تہاڈے گھر ہویا کاکا، اسی خوشی ڈھولک لے کے آئے آں۔ کاکا اگلے گھر ہویا جنہاں گھر شرینہہ بدھا ہے۔ اچھا۔ ہاں جی۔ تے فیر اودھر جائیے۔ ہاں جی۔ اس کاکے دا ناں کی ہیگا؟ اینا کو بدنام کرنا، اینی کو خوشی کرنی ہے کہ چھبو منہ وکھان دے قابل نہ رہے۔ چھڈ دے، اسی اوہنے بڑی بدنامی کیتی۔ کاکے دیاں مبارکاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ ساڈے۔ اینی مٹی پلیت کرنی کہ دوپٹہ لے کے منہ لپیٹ کے پنڈ چ پھرے گا۔ چلو، اسی تہاڈے نال چلدے۔ آ جاؤ، آ جاؤ بھائی۔ آ، آ، آ۔ بڑا بھیڑا ہویا ہے۔ او کی کراں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کی حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک، چھبو ماچھی، کی حال ہے؟ چھبو ماچھی۔ او ٹھیک ٹھاک آں، کی حال ہونا ہے؟ او جو حال میرا، میں تاں تہانوں کوئی گل دس ای نہیں سکدا۔ او کی گل بن گئی، کی ہوئی؟ میرا بھرا دس تے سہی سانوں۔ واہ بھئی۔ کی ہوندا؟ گل تے دس پوری۔ گل پوری تے دس سانوں۔ او میں تہانوں نہیں دس سکدا جیہڑا میرے نال ہویا اے۔ او دسیں گا تے اوہدا کوئی حل کڈھاں گے نا۔ توں تاں دسن ای کجھ نہیں ڈیا سانوں۔ اوئے میری گل سنو، او دسیا اے کسے نہیں۔ او یار، اسیں کیہنوں دسنا آ؟ توں سانوں دس، ساڈا بھرا اے۔ او کدن وی کن ہوندے ہن، کوئی سندا تاں نہیں پیا؟ نہیں، نہیں، ایتھے کیہنے سننا یار، اسیں آپ ای بیٹھے آں۔ آپ بیٹھے آں۔ اچھا، ہن گل ایہہ، تسیں اوہ بھرا میرے گھر دے او۔ ہاں جی، ہاں جی۔ او جو میرے نال ہویا، میں نہیں دس سکدا۔ او یار، ہن دسیں گا وی تے فیر آ نا، ایویں رویاں تے نہیں نا گل بننی۔ گل تے پوری دس۔ اوئے میں ڈاکٹر کول گیا۔ ہاں، ہاں۔ اوئے میں اک واری اپنا ٹیسٹ کرایا، الٹراساؤنڈ کرایا اے۔ او دوجے واری گیا۔ اچھا۔ او فیر میں چار واری گیا تے او آہندا تینوں ہون والا اے۔ او تیرا بیڑا غرق، توں کی کر دتا یار، سانوں تے توں پریشان کر دتا۔ اوئے او آہندا مینوں کاکا ہون والا اے، چوتھا مہینہ اے مینوں۔ شبو ماچھی، کی گل اے؟ ایہہ واقعی ایویں آ؟ او مینوں تاں کوئی سمجھ نہیں آ رہی۔ ہو نہیں سکدا یار۔ یار، ایہہ کی پریشانی دواتی یار؟ توں سانوں پریشان کر دتا اے، اسیں تاں کسے نوں منہ وکھاؤن جوگے نہیں رہ گئے۔ چوہدری صاحب، آپاں کیہنوں وکھاواں منہ؟ یار، ایہنے تے پھڑ کے سانوں منہ وکھاؤن جوگا نہیں چھڈیا۔ اوئے، ہن ایہدا کوئی حل کڈھو۔ حل یار، نہ لکھا شبو ماچھی، پوری حقیقت دسیں تے فیر ای نا۔ او دسی تاں بیٹھا۔ او یار، ایہہ کیویں ہو گیا؟ میرا بھرا، سانوں دس تے سہی، فیر اسیں ایہدا کوئی حل کڈھیے۔ او بھائی جان، انور بھرا، او ایہدا حل کوئی کڈھ۔ ایہدا شبو ماچھی آپاں ہنے حل کڈھ لینے آں۔ او شبوا، پریشان نہ ہو، پریشانی نہیں لینی توں۔ کوئی نہ کوئی حل ضرور ہوئے گا، کڈھے گا۔ چوہدری صاحب کڈھدے نیں کوئی نہ کوئی۔ تے پریشان نہ ہو، توں ساڈا بھرا ایں۔ اللہ رحم کرے۔ پریشانی بڑی اے۔ توں ہن ایہہ گل کسے نوں دسنی نہیں۔ پورے پنڈ چ بدنامی ہو جانی اے، شبو ماچھی۔ ساڈی بدنامی ہوئے گی تے ایہناں دا یار اس طرح دا اے، اوہنوں کی گل۔ آ جاؤ، آ جاؤ، کوئی نہیں ہے، جلدی آؤ، جلدی آؤ۔ ایویں باجی ویکھ لے، کوئی ویکھ تے نہیں رہیا۔ کوئی نہیں ہے، جلدی آؤ تسیں۔ آ جا چھوٹے، آ جا۔ چھوٹے، آ جا۔ اسیں شینہہ بنھنا اے تے اسیں پیسے ایتھے ٹنگ۔ ایتھے لٹکا، اج شبو کی یاد کرے گا۔ چل آ جا، تیرے ورگیاں بازاراں چ چھڑنیاں وکدیاں نیں۔ چل، ٹنگ۔ بنھو۔ بنھ، بنھ۔ ٹنگ دے، ٹنگ دے، ٹنگ دے۔ ہن تے شبو ماچھی گیا۔ شبو ماچھی، توں منہ وکھان دے قابل نہیں رہے گا۔ تیرا ایہہ حال کراں گے۔ چھوٹے ویکھ، کوئی ویکھ تے نہیں رہیا؟ چل آ جاؤ باجی، آ جاؤ، آ جاؤ۔ ساڈا کم ہو گیا۔ ساڈا کم ہو گیا۔ ایہہ ہو سکدا توں کسے ڈاکٹر نوں وکھایا چنگے جیہے نوں؟ او میں اک واری نہیں بھائی جان، چار واری وکھائی کھلا۔ اوئے ہو سکدا اے کسے دی رپورٹ ای نہ غلط تینوں پھڑا دتی ہووے۔ کسے دی رپورٹ نہیں غلط آئی، او میری رپورٹ اے، او میں نہ بڈھیاں نوں بچہ ہوندا، بندے نوں بچہ ہوندا۔ ایہہ تے بڈھیاں نوں بچہ ہوندا، بندے نوں کدے سنیا اج کہ بچہ؟ او اسے گل توں تاں انور بھرا میں پریشان آں، ڈاکٹر مینوں آہندا تینوں کاکا ہون والا اے، کاکا ہون والا اے۔ تینوں کوئی فراڈ ایویں کسے نے لایا۔ یار، ایہہ تے گل اسیں پہلی وار سنی کہ کسے مرد نوں بچہ ہون والا اے۔ ایہہ ہو ای نہیں سکدا، اوہناں نے رپورٹ تینوں غلط پھڑا دتی اے۔ توں انج کر میرا ویر، کسے ہور ڈاکٹر نوں وکھا لینے آں آپاں۔ او تناں نوں وکھا لینے آں۔ او میں چار پنج واری چیک کرائی کھلا، دو واری ڈاکٹر تے، تسیں دو ڈاکٹراں تے گیا واں، چار پنج واری اپنے ٹیسٹ کرائے نیں، گل سچی اے۔ او بھائی، جے ایہہ گل آ تاں میں پنڈ چھڈ کے چلیا ای۔ ایہنے تے سانوں منہ وکھاؤن جوگا نہیں چھڈیا۔ چوہدری صاحب، آپاں بدنام ہو گئے آں۔ ہیں؟ پنڈ چ بدنام ہو گئے آں۔ میں تے بھائی جاندیاں تے توں رہنا تے رہ ایتھے۔ میں چلیا ای، آ ویکھ۔ او بیٹھو بھائی جان۔ اوئے اوکھے وقت وچ مینوں کتھے چھڈ کے چلے او، میرا ساتھ دیو۔ او تسیں فیر انج کرو، میرے نال چلو، میرا اک دوست ڈاکٹر آ، آپاں اوہنوں وکھانے آں، سارا بھلیکھا پتہ لگ جائے گا کہ کی ہویا، کی نہیں ہویا۔ چوہدری صاحب، ایہدے نال فراڈ ہو گیا ایہہ، کسے الٹراساؤنڈ کسے ہور بندے دا سی۔ آ بعض ٹائم رپورٹاں غلط دتیاں جاندیاں نیں۔ ہاں جی چوہدری صاحب، ہاں جی۔ میں ایہنوں لے کے جانا کسے ہور ڈاکٹر کول۔ ہاں، تے آپاں ہور، ایہہ ساڈا ہن بھرا اے، ایہنوں اسیں کتھے کر سکنے آں؟ لالا جی، ایہہ سب جھوٹ جے۔ لیڈیاں سن، بڈھیاں دے بچیاں دے، بندے نے کدے بچہ کسے الٹراساؤنڈ کراؤ، کسے نے غلط دے دتا۔ یار، کسے نے دے دتا نا، تے میرا اک یار ڈاکٹر ٹکنا آ، اوہدے کول آپاں لے چلنے ایہنوں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہیں، اوتھے ایہنوں وکھاواں گے، اللہ کرم کرے گا، ایسا مسئلہ کوئی نہیں، ہور کوئی دکھ ہو سکدا۔ لالا جی، سب جھوٹ جے۔ الٹراساؤنڈ کسے ڈاکٹر نے اگے پچھے کر دتا، الٹراساؤنڈ کسے ہور دا دے دتا۔ اچھا، بہتوں پریشان نہ ہو یار۔ اچھا، ٹھیک اے بھراوو۔ تینوں ڈاکٹر ٹکنے کول لے کے جاواں گا، میرا یار اے۔ اوئے میرے تے بڑا اوکھا وقت آیا، میرا ساتھ اسیں تیرے نال آں، نانا وی تیرا، توں ساڈا بھرا ایں وڈا۔ حوصلہ کر، حوصلہ کر۔ ہاں، وڈا بھرا توں۔ شبو ماچھی دا گھر، ہائے شبو ماچھی۔ آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، تیرے کاکے نوں سجایا لا کے پھل جھڑیاں، تیرے کاکے نوں سجایا لا کے پھل جھڑیاں، تیرے کاکے نوں سجایا لا کے پھل جھڑیاں۔ مبارک ہووے، مبارک۔ لکھ مبارکاں، مبارک ہووے شبو ماچھی۔ تیرے سر نوں سجایا لا کے پھل جھڑیاں، سر نوں سجایا لا کے۔ آ انور، بوہا کھڑکن ڈیا، جا، جا کے کھول تے سہی۔ نہ بھائی نہ، بوہا نہیں کھولیا، آپے جائے گا۔ شبو ماچھی آپے جاوے۔ نہیں یار، توں جا۔ نہیں، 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 لالا جی، نہیں۔ ایہہ شبو ماچھی آپے جائے گا۔ ایویں جے توں اندر بیٹھا رہیا تے لوکاں نوں ہور شک ہو جاسی۔ ہیں؟ او بھائی۔ توں آپ کھولیں گا تے لوکاں نوں شک نہیں ہووے گا۔ او بھائی، توں کہندا تاں صحیح اے۔ اوئے میں آپے ہی جانا۔ ہاں، توں آ ویکھ۔ آپے جا شبو ماچھی۔ ایہہ لوکی آکھن گے کہ ہورے واقعی ایہہ گل اے۔ ہاں، واقعی۔ تسیں صحیح کہندے او۔ آئے۔ مبارکاں، مبارکاں۔ السلام علیکم، مبارک ہووے شبو ماچھی، شبو ماچھی۔ وعلیکم السلام۔ مبارک ہووے۔ اج کاکا ہون والا اے، مبارک ہووے، مبارک ہووے، مبارک ہووے۔ آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، تیرے کاکے نوں جمایا لا کے پھل جھڑیاں، تیرے کاکے نوں جمایا لا کے پھل جھڑیاں۔ تیرے کاکے نوں سجایا لا کے پھل جھڑیاں۔ آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، آؤندیاں نصیباں نال ایہہ گھڑیاں، تیرے کاکے نوں سجایا لا کے پھل جھڑیاں، تیرے کاکے نوں سجایا لا کے پھل جھڑیاں۔ مبارکاں ہون، مبارکاں جناب، سانوں ودھائی چاہیدی، ودھائی۔ 100 دا نوٹ ہو جاوے۔ او خدا دا ناں لے۔ بھاگ لگے رہے۔ خدا دا ناں لے، تہاڈا خانہ خراب ہو۔ شبو نوں رنگ لگ جاوے۔ او بھائی، چپ کرو، کی گل بن گئی؟ تسیں کیوں پریشان سانوں کرن ڈئے؟ اسیں مبارکاں دے رہے آں۔ ویر میرا، خوشی the time اے، خوشی دا، اساں ودھائی لینی، ودھائی۔ جیہڑے بندے نے تہاڈے گھری اللہ نے کاکا دتا، کاکا دینا، کاکا۔ او بھائی، کئی بندیاں نوں کاکے ہوئے نیں، پہلے ایہہ دسو مینوں۔ جی، سانوں 10 پئی اے، شریف بجھا کھلا تہاڈے بوہے اگے۔ فراڈ لایا۔ کسے نے فراڈ لایا او یار، کنے کر دتا اے اوئے؟ اے بھائی، اساں تاں ودھائی لے کے جانی تہاڈی، مہربانی، پورے پنڈ چ بدنام کر دتا تہانوں۔ او یار، چپ کرو، سانوں اپنی مصیبت پئی تے تسیں ساڈا یار، ساڈا بھرا اے۔ کوئی نہیں، سانوں تاں رب نے خوشی the time دسیا تے اساں بڑے۔ نہیں یار، تسیں چپ کرو، چپ کرو۔ ڈھولے دی مرضی، نہیں بلیندا ڈھولے دی مرضی۔ چپ کر۔ چاچو لائی کناری، او شبو دے بچے نوں آ گئی واری۔ سینے درزی، نہیں منیندا ڈھولے دی مرضی، نہیں منیندا ڈھولے دی مرضی۔ اوئے، گل سنو ہن، میری گل سنو۔ جی بھاجی، جی بھاجی۔ چلو سن لو۔ جو چاہیدا لے لو تے چپ کر کے چل جاؤ۔ اسیں تے اگے بڑے بدنام ہو گئے۔ لکھ روپیہ سانوں دے دیو، اسیں چپ کر کے سب کسے نوں ناں وی نہیں لیں گے۔ ساڈا یار۔ یار، ساڈا بھرا، تسیں لکھ لے لو، پر ساڈی جان چھڈو۔ تانگھ رکھساں، کے تائیں ڈھولا تیری تانگھ رکھساں۔ حاجی صاحب نال گل کرنے آں، 2 لکھ روپیہ لے کے نا تے چپ کر کے چلے جائیے۔ نہیں، نہیں بھائی، 2 لکھ نہیں لینا۔ اچھا باجی صاحبہ، 2 لکھ ٹھیک اے۔ نہیں، 5 لکھ لینا، روپیہ لینا تے 5 لکھ لینا، نہیں تے نہیں لینے۔ 5 لکھ توں تھلے نہیں؟ نہیں، نہیں۔ اوکے، اوکے۔ بھائی، اوکے، گل سنو۔ 5 لکھ روپیہ نال گل نہیں بندی اے۔ 5 لکھ روپیہ دے تے گل دبنی۔ 5 لکھ کتھوں دیاں گے اوئے؟ چودھری صاحب، ایہہ بڑی وڈی گل آ۔ او یار، اسیں 5 لکھ کتھے، پریشانی آ سانوں۔ چپ کرو۔ آ گئے، آ گئے۔